اک توں بعد اک ہار، انڈیا ہو رہیا اے ورلڈ کپ توں باہر۔ T20 world cup 2021 وچ بھارت اپنے ہار دے سلسلے نوں برقرار رکھدیاں ہویاں ورلڈ کپ چوں تقریباً باہر ہو گیا۔ بھارت نے اپنے پہلے میچ وچ پاکستان دے خلاف کھیڈدیاں ہویاں 7 وکٹاں دے نقصان تے 151 دوڑاں بنائیاں، جیہدے جواب وچ پاکستان نے بھارت نوں انج دھویا جیویں دھوبی کپڑے دھوندا اے۔ پاکستانی کھڈاریاں بغیر کسے نقصان دے 152 the target دو اوور پہلاں ہی پورا کر لیا تے بھارت نوں T20 cricket وچ اج تک دی بدترین ہار دا سامنا کرنا پیا۔ پاکستان ہتھوں لتر پولے توں بعد بھارت نے اپنے دوجے میچ وچ نیوزی لینڈ دے خلاف ست کھڈاریاں دے نقصان تے 111 the target دتا، جیہنوں نیوزی لینڈ نے بڑے ہی آرام نال دو کھڈاریاں دے نقصان نال 15ویں اوور the دوجی گیند اتے پورا کر لیا تے انج بھارت نوں اک واری فیر مایوسی دا سامنا کرنا پیا تے بھارت اپنی میزبانی وچ ہون والے ورلڈ کپ توں تقریباً باہر ہو چکیا اے۔ ایہناں بدترین ہاراں توں بعد بھارتی کھڈاریاں دا اپنے ملک واپس جانا وی مشکل لگ رہیا اے، کیونکہ بھارتی شائقینِ کرکٹ ایس پرفارمنس توں بعد بہت غصے وچ نیں تے اپنی ٹیم نوں مندا وی بول رہے نیں۔ ہن واپس گھر جان توں پہلے بھارتی ٹیم کول اک موقع موجود اے کہ اوہ چھوٹیاں ٹیماں نوں ہرا کے اپنے شائقین دا غصہ مٹھا کر لین، نہیں تے عوام ہتھوں وی لتر پولا بہت ہونا جے۔